أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ويقولون سبحان ربنا إن كان وعد ربنا لمفعولا ويخرون للأذقان يبكون ويزيدهم خشوعا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم میں بندہ عاصی ہوں خطا کار ہوں مولا میں بندہ عاصی ہوں خطا کار ہوں مولا لیکن تیری رحمت کا طلبگار ہوں مولا لیکن تیری رحمت کا طلبگار ہوں مولا وابستہ ہے امید میری تیرے کرم سے وابستہ ہے امید میری تیرے کرم سے تیرا ہوں فقط تیرا پرستار ہوں مولا تیرا ہوں فقط تیرا پرستار ہوں مولا میں بندہ عاصی ہوں خطا کار ہوں مولا باہر کے اجالے مجھے کیا راہ دکھائیں باہر کے اجالے مجھے کیا راہ دکھائیں اندر کے اندھیروں میں گرفتار ہوں مولا لیکن تیری رحمت کا طلبگار ہوں مولا میں بندہ عاصی ہوں خطا کار ہوں مولا پھر تو میرے ایمان کو نئی توانائی عطا کر پھر تو میرے ایمان کو توانائی عطا کر برسوں سے نہیں صدیوں سے میں بیمار ہوں
نہیں صدیوں سے میں بیمار ہوں مولا، لیکن تیری رحمت کا طلبگار ہوں مولا، میں بندہ عاصی ہوں، خطا کار ہوں مولا، ایک تیرا اشارہ ہو اور آسان ہو منزل، ایک تیرا اشارہ ہو اور آسان ہے منزل، ایک لہر اٹھے اور میں اس پار ہوں مولا، ایک لہر اٹھے اور میں اس پار ہوں مولا، لیکن تیری رحمت کا طلبگار ہوں مولا، میں بندہ عاصی ہوں، خطا کار ہوں مولا، لیکن تیری رحمت کا طلبگار ہوں مولا۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں، دوستوں، بزرگوں، قابل صد احترام اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا۔ احباب ذی وقار، رمضان المبارک دا تیسرا خطبہ جمعہ سنن سنان واسطے اسی اللہ دے گھر اندر موجود ہاں۔ اللہ تعالیٰ کولو دعا ہے کہ مولا کریم رمضان دے قیام و سیام اپنی رحمت دے نال قبول فرما لے۔ آج دے خطبہ جمعۃ المبارک دا عنوان ہے آنسوئے انسان، یعنی خشیت الہی دے نال انسان دیاں اکھاں وچوں جڑے آنسو آندے نے انہاں دی اہمیت اور کی قدر و قیمت ہے، اور اللہ دا ڈر، اللہ دا خوف دل اندر بٹھانا، اللہ تو ڈر کے زندگی نو گزارنا اللہ تعالیٰ نو کتنا محبوب ہے۔ میرے بھائیوں، اپنے دل اندر خوف خدا پیدا کرو۔ یاد رکھو اسی زمین دے جس خطے تے بھی پہنچ جاؤ، اللہ تانوں ہر جگہ ویکھدے بھی نے تے ہر جگہ سندے بھی۔ سیدنا حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ آپ دے قول مشہور ہے، فرمان لگے لوگو جو مرضی کرو میں تانوں کوئی سزا نہیں دیاں گا، مگر اللہ تعالیٰ دی نافرمانی والے کام اوتھے جا کے کریا جے جتھے اللہ تہاڈی سندا نہ ہوئے تے اللہ تانوں ویکھدا نہ ہوئے۔ تسی کشمیر دے پہاڑاں تے چلے جاؤ، تسی سمندر دیاں تہویں چلے جاؤ، اللہ رب العالمین سمیع بصیر ذات ہے، اللہ تانوں ویکھ بھی رہا ہے، اللہ تانوں سن بھی رہا ہے۔ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وَلْتَنْظُرْ نَفْسٌ مَّا قَدَّمَتْ لِغَدٍ وَاتَّقُوا اللَّهَ إِنَّ اللَّهَ خَبِيرٌ بِمَا تَعْمَلُونَ۔ فرمایا اہل ایمان اللہ تعالیٰ کو ڈر جاؤ اور اپنے آن والے کل دی تیاری کرو، آخرت دی تیاری کرو۔ پھر فرمایا اللہ تو ڈر جاؤ اور یاد رکھو کہ اللہ تعالیٰ تہاڈی ہر نقل و حرکت تو باخبر ہے۔
تسی دن دے اجالے چ کی کیتا، تسی رات دی تاریکی چ کی کیتا، تسی مجلس و محفل چ کی کیتا، تسی تنہائی چ کی کیتا، اللہ تعالیٰ تواڈے ہر معاملے تو باخبر۔ اکھیاں دا رونا اے انسان دا فطرتی عمل ہے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے بیٹے سیدنا حضرت ابراہیم علیہ السلام دی وفات ہوئی تو آقا علیہ السلام اپنے بیٹے دی غم اندر جدائی اچ رو پے، تو صحابہ کہنے لگے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تسی تے سانو منع کر دے ہو، خود رو رہے ہو۔ تے آپ نے فرمایا صحابہ اکھیاں دا رونا فطرتی عمل ہے، یہ تے انسان دا کنٹرول نہیں۔ میں تو انہوں واہ ویلا کرن تو آوازہ مار کے وین کر کے رون تو منع کرنا، اکھیاں چ پانی دا آ جانا، اکھیاں دا بہ جانا، یہ تے انسان دی فطرتی کمزوری۔ آنسو کئی قسم دے ہوندے ہیں، کئی جھوٹے بھی ہوندے نے، جی میں یوسف علیہ السلام دے پرہار ہوندے آئے سی، منافقت تے مبنی ہوندے نے، کئی دکھ اور غم دی وجہ کر کے ہوندے نے، کئی خوشی دے آنسو بھی ہوندے نے، کئی دفعہ کسے دے احساس اندر بھی ہوندے نے کہ کسے بندے نو کسے تکلیف وچ ویکھیا تے بندے نو رونا آ گیا، نرم دلی دی علامت ہے۔ کئی امام ابن قیم رحمہ اللہ نے 10 قسمہ لکھیاں نے آنسوਆਂ دی مختلف، مگر سب تو قیمتی آنسو اور سب تو بہترین آنسو ہوئے جیڑا اللہ نو یاد کر کے خشیت الہی دی وجہ کر کے تو اڈی آنکھ چوں نکل گئے۔ اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا بندہ اللہ نو یاد کردا ہے، اللہ تو ڈر کے رو پیندا ہے، اوندا آنسو دا قطرہ زمین تے گردا ہے، اللہ اندے تے جہنم دی آگ نو حرام کر دیندا ہے۔ ایک روایت تے چاہندا ہے زمین تے نہیں گردا، آنکھ وچوں نکلدا ہے تے اودے رخسار تے گردا ہے، اللہ اندے تے بھی جہنم دی آگ نو حرام کر دیندا ہے۔ ایک روایت تے چاہندا ہے بعض بندے سخت مزاج دے ہوندے نے، رونا آندا ہی نہیں، فرمایا میرے بندے مینوں یاد کر کے میرے ڈر دی وجہ کر کے تو ایک مکھی دے سار جنہ آنسو اپنی آنکھ دے وچوں نکال، میں تینوں معاف کر چھڈاں گا۔ اے رمضان دا مہینہ ویسے ہی بڑا رحمتاں اور برکتاں والا مہینہ ہے۔ بھائیو یہ جڑے دن باقی رہ گئے نے ہن 10-12 انہاں نوں انج گزاریے سونےو ویرو کہ زندگی دے آخری دن نے، اگلے سال رمضان نے آنا ہے پر اے پتہ نہیں بھی ساڈی زندگی چاہنا ہے کہ نہیں آنا۔ پچھلے سال مسجد دیاں انہاں صفحہ تے کئی بندے تسی ویکھے سن نا جڑے آج نہیں نظر آ رہے، اگلے سال ساڈے چوں کوئی نظر نہیں آنے۔ لہذا انشاءاللہ آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر نا اسی اپنے سابقہ سارے گناہ بخشوا کے جانے نے اللہ دی رحمت۔ آج اپنیاں اکھاں نوں اللہ دی یاد نال اور اللہ دے ڈر نال خشیت الہی نال تسی نم کر کے جانا ہے، تے اللہ دا وعدہ ہے میرے بندے تو میرے تو ڈر گیا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ تعالیٰ فرماندے نے، اللہ کہندا ہے کہ میں اپنے بندے تے 2 خوف جمع نہیں کراں گا تے 2 امن بھی جمع نہیں کراں گا۔ کی مانی؟ ایک بندہ دنیا تے اللہ تو ڈر کے زندگی گزاردا ہے، اللہ فرماندے نے پھر آخرت تے چودے واسطے کوئی ڈر نہیں ہوئے گا۔ 2 خوف جمع نہیں کرا، دنیا تے بھی اللہ تو ڈردا رہا تے آخرت تے بھی کمبی جائے نہیں، آخرت تے کوئی خوف نہیں کرو، لا خوف علیہم ولا هم یحزنون۔ تے دنیا چ امن چ رہا ہے اور رب تو ڈریا ہی نہیں تے آخرت دے وچ پھر اون دے واسطے امن نہیں ہوئے گا، پھر وہ کمبے گا، پھر وہ چیخے چلائے گا۔ تے بہتر ہے کہ اتھے ہی اپنے مالک تو ڈر جائیے اور اللہ تو معافیاں مانگ لئیے۔ آؤ ذرا توجہ فرماؤ، اللہ دے قرآن تے غور کرو۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردائے۔ اللہ رب العالمین فرماندے نے وَيَقُولُونَ سُبْحَانَ رَبِّنَا سُبْحَانَ رَبِّنَا إِن كَانَ
إن كان وعد ربنا لمفعولا ويخرون للأذقان يبكون ويزيدهم خشوعا اللہ رب العالمین فرماندے نے فرمایا میرے بندے کہندے نے اللہ پاک وَيَقُولُ سُبْحَانَ رَبِّنَا اللہ رب العالمین دی ذات پاک ذات ہے اور فرمایا پھر وہ کہندے نظر آندے نے کہ اللہ تعالی جڑے وعدے کردہ ہے اللہ پورے کردہ ہے اللہ اکبر اللہ دے وعدے سچے وعدے نے تے اللہ نے جتنے وعدے کیتے وہ نبھا دیتے اگے اللہ فرماندے نے پھر انہاں تے انج رب دی خشیت تاری ہوندی ہے انج آخرت دا فکر تاری ہوندہ ہے رب دے بندیاں تے اللہ فرماندے نے وَيَخِرُّونَ لِلْأَذْقَانِ يَبْكُونَ فرمایا پھر ٹھوڑیاں دے بل گر جاندے نے اور اللہ دی بارگاہ دے اندر گڑ گڑان لگ جاندے نے رون لگ جاندے نے آنسو بہان لگ جاندے نے اللہ اکبر مولا کریم فرماندے نے وَيَزِيدُهُمْ خُشُوعًا میرے بندے جدوں رب دا قرآن سن دے نے رب دا قرآن پڑھ دے نے اللہ اکبر آخرت دے حالات نو ویکھ دے نے قیامت دے دن نو ویکھ دے نے اللہ دی حیبت دے رب دے جلال دے تذکرے پڑھ دے نے پھر روندے ہوئے ٹھوڑیاں دے بال پشانیاں دے بال زمین تے گر جاندے نے سجدے پہ جاندے نے تے رو رو کے رب نو منان لگ جاندے نے تے قرآن سنن دی وجہ کر کے اللہ اکبر انہاں دا خشوع اور بھی ود جاندا ہے اللہ اکبر خوف انہاں تے اور بھی طاری ہو جاندا ہے مالک کائنات دا توجہ کرے آجے غور کرے آجے فیصلہ بادیو اے زندگی اللہ تعالیٰ نے بڑی بڑی نعمت دیتی ہے اے دنیا آخرت دی کھیتی ہے ایتھے جو بیجنا ہے اوتھے جا کے او کٹنا ہے اللہ اکبر اس زندگی نو سونے انداز نال گزار اپنے رب تو ڈر ڈر کے گزاریا کر اللہ فرماندے نے یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون اللہ رب العالمین فرماتے ہیں ایمان والیو ڈر جو کائنات دے رب کوڑو اس انداز نال ڈرو کہ حق ادا ہو جائے اللہ تو ڈرندہ انج دے مسلمان بنو کہ حق ادا ہو جائے مسلمان بنندہ اللہ اکبر فرمایا تن موت اس حالت اندر آوے کہ تسی ایمان والے ہو وہ تسی اپنے اللہ تو ڈرن والے ہو وہ اللہ اکبر حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے ایک دن خطاب کرن لگے اپنے ساتھیاں نو تے کہن لگے لوگو دنیا دے اندر اللہ تو ڈر کے رویا کرو اللہ دے خوف دی وجہ کر کے آنسو بایا کرو اگر دنیا تسی اللہ تو نہ ڈرے دنیا دے اندر تسی خوف دے آنسو نہ بائے نہ فرمایا کل قیامت دا دن ہوئے گا جہنمی جہنم وچ رون گے چلان گے چیخا مارن گے تے رو رو کہ انہاں دیاں اکھاں دا پانی خشک ہو جائے گا حتیٰ کہ انہاں دیاں اکھاں وچوں خون آنا شروع ہو جائے گا تے اتنا رون گے بد قسمت جہنم دے اندر اللہ اکبر کے انہاں دیاں اکھاں دے پانی دے اندر کشتیاں بھی چلائیاں جان تے چل جان گیاں میرے مسلمان بھائی آج ویلا ہے اللہ تو ڈرندہ آج وقت ہے کائنات تے رب نو راضی کرندہ رمضان دیاں مقدر بہارا جناب بہارا مقدس ویخ دے پیجے رمضان دیاں رحمتاں دے نظارے لٹ دے پیجے تے اللہ تعالیٰ تو ڈر جاؤ اپنے سابقہ گناہ دی رب کو معافی مانگ لو کہنا آپ تے رب دے سامنے سوال کریا کرو تے اللہ تعالیٰ کو استغفار کرنے والے بن جو اللہ اکبر توجہ کریا جے غور کریا جے تے جیڑا کہنا آپ تے رب کو ڈر گیا
اللہ دے سامنے کھڑا کیویں ہوواں گا، رب نو اپنے نو حساب کیویں دیواں گا۔ اللہ فرماتے نے پھر اسی دے تے دو خوف جمع نہیں کران گے۔ اللہ اکبر، لہذا ڈر کے زندگی گزارنی ہے۔ اللہ دے قرآن دے کو اور مقام سنیا جے، مولا کریم فرماتے نے اللہ رب العالمین نے اعلان فرمایا وَأَمَّا مَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ، اللہ رب العالمین فرماتے نے وَأَمَّا مَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ وَنَهَى النَّفْسَ عَنِ الْهَوَىٰ فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَىٰ۔ مولا کریم فرماتے نے جیڑا بندہ ڈر گیا کائنات دے رب کولو، جدے دل چلا دا خوف پیدا ہو گیا تے پھر اپنے نفس دی پیروی نہیں کردا، اپنے نفس دے پیچھے نہیں لگدا، بلکہ اپنے رب دیاں گلاں مندا اے، اللہ دے رسول دا کہنا مندا اے۔ اللہ فرماتے نے فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَىٰ، فرمایا ایسے بندے نے اپنا ٹھکانہ جنت نو بنا لیا اے۔ جڑا اللہ تو ڈر گیا ہے، خوف خدا دل جا گیا ہے، تے دوسرے مقام تے اللہ تعالیٰ نے اپنے تو ڈرن والے آندہ ایک اور بھی مقام بیان کیتا۔ اللہ فرماندے نے وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ۔ اللہ رب العالمین فرماتے نے جیڑا اس گل تو ڈر گیا، میں اپنے رب دے سامنے کیویں کھڑا ہوواں گا، میں اپنے رب دے سامنے کیویں جا کے حساب دیاں گا، حساب دین تو ڈر گیا، اپنے رب دے سامنے کھڑا ہون تو ڈر گیا۔ اللہ فرماتے نے اسی ایسے بندے واسطے دو باغ تیار کیتے نے، دو جنتاں تیار کیتیاں نے۔ اللہ اکبر، نبی پاک علیہ السلام فرماتے نے دو باغ انج دے ہونگے جدے اندر سونے دے چاندی دے برتن تے چاندی دے سارے اسباب ہونگے، تے دو باغ انج دے ہونگے جدے اندر سونے دے برتن تے سارے سونے دے اسباب ہونگے۔ لہذا ویر جی خوف خدا پیدا کرو، اپنے دل دے اندر اللہ دا ڈر پیدا کر۔ اے فیصلہ بادیا آج کئی نوجوان میں ویکھنا وا، او شراب پیندے نے، او زناکاریاں کردے نے، او بدماشیاں کردے نے، سگریٹ پیندے نے، ہر برے تو برا کام کر جاندے نے، تے کردے چھپ کے پھردے نے، کردے لک کے پھردے نے۔ پوچھیا یار شراب پینا ہے؟ آندہ جی بالکل پینا وا۔ فرمایا لک کے کیوں پینا ہے؟ آندہ جی لوکاں دے سامنے کیویں پیواں، لوگ ویکھنگے تے گلاں بڑیاں کرنگے، لوگ ویکھنگے تے مینوں حیا بڑی آئے گی، لوگ ویکھنگے تے مینوں شرم ہی بڑی آئے گی۔ یار پینی ہے تے پھر سریعام پیا کرنا، اپنے ابو دے سامنے بیٹھ کے پی لیا کر، اپنی امی دے سامنے بیٹھ کے پی لیا کر، اپنے چاچا تے اپنے ماموں دے سامنے بیٹھ کے پی لیا کر۔ تے اگوں جواب دیندے مولانا کی کہندے پئے ہو؟ ابو دے سامنے شراب پیواں گا، مینوں ڈر لگدا ہے میرا ابو مینوں مارے گا، مینوں ڈر لگدا ہے مینوں ماں تو حیا ہی بڑھاوے گا۔ اوے سونیا ابو دا ڈر تیرے دل اندر، ماں دا ڈر تیرے دل اندر، رشتہ داراں دا ڈر تیرے دل اندر، دنیا داراں دا ڈر تیرے دل اندر، تے رب دا ڈر ہی کوئی نہیں، اللہ دا تینوں خوف ہی کوئی نہیں۔ اللہ فرماتے نے میرے بندے میں ہر جگہ تینوں ویکھدا پیاں واں، ہر جگہ تینوں سندا پیاں واں، اے نہ سمجھی مینوں پتہ ہی کوئی نہیں۔ واللہ خبیر بما تعملون، سانو ہر تیری بات دی خبر تے ہر گل تیری دا پتہ ہے۔ اللہ اکبر، پھر اگلی گل یاد رکھو سنیا، تو جدوں بھی کلا بیٹھا ہونا ہے اے نہ سوچی کہ مینوں کوئی نہیں ویکھدا پیا۔ اللہ تعالیٰ نے تیرے میرے کندھیاں تے دو فرشتے دلیل دے طور تے بٹھائے ہوئے نے، قیامت والے دن تو مکرے نہ تے اپنی گل تو پھرے نہ، اللہ نے گواہ بنا کے تیرے کندھیاں تے بٹھا چھڈے نے۔ اللہ فرماتے نے اللہ اکبر، کرامن کاتبین یعلمون ما تفعلون، وہ فرشتے تیری ہر خوبی نوٹ کر دینے، تیری ہر بدی نوٹ کر دینے، رجسٹر تیار پہ ہوندا ہے، قیامت والے دن تیرے سامنے ساریاں گلاں
آ جان گیاں اللہ اکبر ڈر اس دن تو جدوں تیرے ہاتھ تیریاں خبراں بیان کرنگے ڈر اس دن تو جدوں تیریاں اکھاں کھڑیاں اللہ اکبر برائیاں جڑیاں کیتیاں نہیں اکھاں ہاں بیان کرن لگ جان گیاں تیریاں رانا بولن گیاں تیرے ہاتھ بولن گے تیرے پیر بولن گے تیرے کان بولن گے تے دسن گے اللہ ساڑھے دریے نے بدکاری کیتی تے ظلم کیتا ہے لہذا ویر جی اللہ تو ڈر کے زندگی گزارنی ہے کائنات تے رب دا ڈر دل بٹھا لے اللہ اکبر مولا کریم فرما دینے جڑا بندہ میرے تو ڈر گیا میرے سامنے کھڑے ہون تو ڈر گیا او دے واسطے اسی دو جنتاں تیار کیتیاں نے اللہ اکبر خوف خدا دل چ رکھ رب تیرے تے راضی ہو جائے گا صحیح بخاری دی حدیث ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماتے نے پہلیاں امتاں دے اندر ایک اللہ دا بندہ انج دا گزریا جنہیں ساری زندگی بدیاں دے اندر ساری زندگی بدکاریاں فحاشیاں دے اندر گزار چھڈی رب دیاں نافرمانیاں گزار چھڈی تے جدوں موت دا وقت قریب آیا نا اپنی اولاد نوں نے بٹھا لیا تے کہن لگا میرے بچیو مینوں اللہ دی ذات تو بڑا ڈر لگدا پیا ہے بڑا مینوں خوف آندا پیا ہے ساری زندگی تے برباد کیتی بیٹھا ساری زندگی تے گناہاں تے بدیاں گزاری بیٹھا وا میرے بچیو گل سنو نا میں فوت ہو جاواں نا تے میری لاش نوں اگ لا کے جلا دیا جے تے راکھ بنا دیا جے اس راکھ نوں پیس کے اللہ اکبر جگہ جگہ تے سٹ دیا جے جنگلاں چ جناب سٹ دیا جے دریاواں چ روڑ دیا جے نہ میری لاش نو میری جناب وجود نو جمع کیتا جائے گا تے نہ مینوں اللہ دی بارگاہ چ جا کے حساب دینا پے گا کیویں دساں گا رب نو کہ میں راتاں کنج دیاں گزاریاں کیویں دساں گا اللہ جی میں دن کنج دے گزارے جدوں اللہ میرے کولوں پل پل دا حساب منگ لوے گا فیصلہ پا دیا قیامت دا دن ہونا تے اللہ تعالی نے اپنے بندیاں دے قدمیں جمع دینے نے تے اللہ تعالی نے اپنے بندیاں کولوں 5 سوال کرنے نے اللہ پوچھے گا میرے بندے میں تینوں زندگی دیتی 50-60 سال 100 سال دی دس نہ تو کتھے گزار کے آئے تے جتنی دیر تک تو جواب نہیں دیویں گا تو قدم نہیں ہلا سکیں گا تے دوسرے نمبر تے اللہ پوچھن گے ہوئے جوانوں فیصلہ پا دیو اللہ پوچھن گے میں جوانی دیتی سی جوانی کتھے گزاری جوانی دیتی سی جوانی چکی کردہ رہے آئے اللہ اکبر جوانی دا سارا حساب دینا پینا میری بہنا جوانی کتھے گزاری تے کیویں گزاری اللہ تعالیٰ تیسرا سوال کرنگے مال کتھوں کمایا تے کڑے ذریعے کمایا اوے سود کھان والیا تے رشوت لین والیا تے جوا کھیلن والیا اللہ تعالیٰ پوچھنگے پھر اتھے جواب دینا پے گا پھر اللہ فرمانگے تینوں مال دیتا سی تو کتھے خرچ کردہ رہے آئیں پھر اللہ تعالیٰ نو جواب دینا پے گا اللہ میں مدارس مساجد تے خرچ کیتا میں یتیمہ مسکینہ تے خرچ کیتا یا پھر میں نچن والے تے خرچ کیتا میں گان والے تے خرچ کیتا میں بے حیائی تے فحاشی دے کمیں تے خرچ کیتا جواب دینا پینے پھر 5واں سوال اللہ نے کرنا ہے فرمایا میں تینوں علم دیتا سی 10 سے علم دے مطابق عمل کیتا ہے کہ کوئی نہیں کیتا اللہ اکبر ویر جی اگر جواب نہ دیتا تے اللہ تعالیٰ دی بارگاہ اندر قدم ہی نہ لا سکیں گا اے ڈر گیا کہندہ اللہ سونیا میں کیویں تیری بارگاہ کھڑوں گا تے کیویں میں تیری بارگاہ دے اندر حساب دیاں گا اولاد نو کہندہ پتروں میری لاش نو جلا دیا جے راکھ بنا دیا جے دریا چ روڑ دیا جے تے ندی نالیاں چ سٹ دیا جے اولاد نے اپنے باپ دی وصیت دے مطابق کونجی کر دیتا تے اللہ رب العالمین واسطے کیڑی مشکل بات ہے تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر اللہ رب العالمین تے ہر چیز تے قادر نے اللہ نے پانی نو حکم دیتا ہواواں نو حکم دیتا درختاں نو حکم دیتا او دی جناب میت دے وجود دے حصیاں نو جمع کر لیا گیا اللہ اکبر تے کائنات دے رب نے اپنے سامنے کھڑا کر لیا ہاں بھئی میرے بندے ایک ہی تو حرکت کیتی ہے کیوں اپنی اولاد نو انج دی وصیت کیتی ہے کہ تینوں جلا چھڈن تے رو کے کہندا اللہ جی میں ڈر گیا تواڈے سامنے کھڑا ہون تو اس گل دا
مینوں ڈر سی او تے معاملہ ہوئی گیا میرے نال اللہ جی میں گناہ ہی بڑے کر بیٹھا میں خطاواں ہی بڑیاں کر بیٹھا اللہ سونیا مینوں ڈر لگدا سی کہ کائنات دے رب نوں حساب دینا اوکھا ہو جائے گا تاں میں عمل کیتا تے اللہ فرماتے نے میرے بندے اگر تو میرے ڈر دی وجہ نال کم کیتا ہے تے جا میں تیری زندگی دے سارے گناہ معاف کرنا وا جا میری جنت دا مہمان بن جا اللہ تو ڈر گیا ڈر دی وجہ نال انہیں عمل کیتا اللہ نے انہیں سارے گناہ معاف کر دیتے جڑا اللہ دے سامنے کھڑے ہون تو ڈر گیا اللہ انہیں معاف کر دے لہذا ویر تکبر نہ کریا کر غرور نہ کریا کر اللہ تو ڈرن والا بن جا ہن رب دے در تے سر نوں جھکا پیچھے کم نہیں آنی تیری التجا ہن رب دے در تے سر نوں جھکا پیچھے کم نہیں آنی تیری التجا ہن رب دے در تے نہ دنیا نو سمجھی ہمیشہ دا میلا اے زندگی یہ جنت کماون دا ویلا نہ دنیا نو سمجھی ہمیشہ دا میلا اے زندگی یہ جنت کماون دا ویلا اے انمول ویلا ایویں نہ لنگا پیچھے کم نہیں ہونی تیری التجا ہن رب دے در تے تکبر نہ کر رب نو ناراض نہ کر اے محلات بنگلے یا تے ناز نہ کر قبراں دے ویڑے چ تیری جگہ پیچھے کم نہیں آنی تیری التجا ہن رب دے در تے سیاہ قبر ہر دن تینوں واجہ مارے اے وحشت تے تنہائی دا گھر پکارے سباں تے ٹھومیاں دی میاں جگہ پیچھے کم نہیں آنی تیری التجا جنہاں نال گزری تیری عمر ساری اوتے کم نہیں آنی کوئی رشتہ داری تینوں تیرے ماں پہ نہ سکسر بچا پیچھے کم نہیں آنی تیری التجا ہن رب دے در تے اے بنگلے زمیناں تے گڈیاں نہ ہوسن تے جیباں کفن نال لگیاں نہ ہوسن اے بنگلے زمیناں تے گڈیاں نہ ہوسن تے جیباں کفن نال لگیاں نہ ہوسن تیرے بینک بیلنس نہ کر سن وفا پیچھے کم نہیں آنی تیری التجا ہن رب دے در تے ہن رب دے در تے سر نوں جھکا پیچھے کم نہیں آنی تیری التجا ہن رب دے در تے اللہ اکبر مولا کریم المأوى
جیڑا اپنے رب دے سامنے کھڑا ہون تو ڈر گیا اپنے نفس دی پیروی نہیں کردا اللہ تے اللہ دے رسول دا کہنا مندا ہے فرمایا سے بندے نے اپنا ٹھکانہ جنت بنا لیا لہذا ویر جی خشیت الہی دل وچ پیدا کر لے اللہ تو ڈر کے رو پیا کر اللہ تعالیٰ تیرے تے کرم فرما دین گے اللہ رضی اللہ تعالیٰ نبی پاک علیہ السلام نو کہن لگے اللہ دے نبی جی میں نو کوئی انج دی نصیحت کرو نا کہ میں جہنم تو آزاد ہو جاواں تے جنت داخل ہو جاواں انج دی نصیحت کرو کہ میری نجات ہو جاوے اللہ اکبر آقا فرماندے نے عقبہ گل سننا میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا آقا فرماندے نے عقبہ اللہ نو یاد کر کے اپنی آخرت نو یاد کر کے رب دے ڈر دی وجہ کر کے آنسو بہایا کر رویا کر اللہ دی بارگاہ دے اندر اللہ میں بڑا بڑا پاپیاں تو میں نو معاف کر دے اللہ میں بڑا بڑا گناہگاراں تو میں نو معاف کر دے اللہ میں بڑا بڑا خطاکاراں تو میں نو معاف کر دے فیصلہ بادیا کدی ادھی رات نو اٹھ پیا کر تے رب دی بارگاہ چ سجدے پہ جایا کر تنہائی دی عبادت دے اندر اخلاص والی عبادت دے اندر پہ جایا کر رب دے سامنے سجدے تے کیا کر اللہ میرے تو نیواں کوئی نہیں تے تیرے تو اونچا کوئی نہیں اللہ میرے تو بڑا گناہگار کوئی نہیں تے تیرے تو بڑا بخشنار کوئی نہیں اللہ میرے تو گندا کوئی نہیں تیرے تو چنگا کوئی نہیں اللہ سونیا میں تیرا گناہگار بندہ اللہ میں تیرا خطاکار بندہ اللہ میں تیرے کو معافی دا طلبگار فیصلہ بادیو رب کو معافیاں منگیا کرو تے اپنی آنکھاں دے وچوں رب دی خشیت دی وجہ کر کے آنسو لے آیا کرو میرا رب کہندا میرے بندے تینوں رونا نہ آوے نا ایک مچھی دے جناب سر جنہ آنسو تیری آنکھیں چاہ گیا نا تے میری رحمت جوش مارے گی میں تینوں معاف کر چھڑاں گا نجات واسطے کافی ہو جائے گا اللہ اکبر کی آقا فرماندے نے لوگو دو آنسو دو قطرے اللہ تعالیٰ نو بڑے ہی پسند نے دو قطرے اللہ تعالیٰ نو بڑے محبوب نے اللہ دے نبی کیڑے کیڑے فرمایا کہ میدان جہاد اندر لڑدے ہویا شہید دے وجود دے وچوں جڑا خون دا قطرہ گردائے تے اللہ تعالیٰ نو بڑا ہی پیارا ہے تے دوسرے نمبر تے رب نو یاد کر کے اللہ دے ڈر دی وجہ کر کے جڑا اللہ دے بندے دی آنکھ وچوں پانی دا قطرہ نکل جاندا ہے اس قطرے نو عام نہ سمجھی اس سونو عام نہ سمجھی دی سمجھی اللہ اکبر اے تے جناب حضرات محترم اے تے گل مکنی ہے کہ آنسو نکلے آقا دے لئی کسی کے ایک آنسو پر ہزاروں دل دھڑکتے ہیں کسی کا عمر بھر رونا یوں ہی بیکار جاتا ہے دنیا دے غمہ واسطے بڑا رونا ہے دنیا بھی چیزاں واسطے بڑا چلانا ہے کدی رب نو یاد کر کے رب اپنی آخرت واسطے بھی رویا کر کدی اللہ نو یاد کر کے آخرت واسطے بھی آنسو بایا کر اللہ اکبر نبی پاک علیہ السلام فرماندے نے آنکھ دے وچوں آنسو ایک قطرہ نکل گیا نا تے اللہ تعالی اس بندے تے راضی ہو جاندے نے اللہ نو ایک قطرہ بڑا محبوب ہے اور یاد رکھو سونیا جہنم دی آگ دنیا دی آگ نالوں 70 گنا زیادہ تیز ہے اینو جناب سمندر نہیں بجھا سکدے اینو دریاواں دے پانی نہیں بجھا سکدے اینو پتھر نہیں بجھا سکدے اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا وقودھا الناس والحجارہ فرمایا لوگو ایمان والیو اپنے آپ نو بھی جہنم تو بچا لو اپنے اہل و عیال نو بھی جہنم تو بچا لو اللہ جی کیڑی جہنم فرمایا جدا ایندھن اسی انسان تے پتھر نو بنایا ہے ایڈی تیز آگے شولے مار دی جہنم دی کہ جنہیں پتھر نو بھی جلا دینا ہے جنہیں پتھر نو بھی گولا بنا دینا ہے جنہیں پتھر نو بھی آگ بنا دینا ہے ایڈی تیز آگے میرے نبی ایک دن وعد کر دے پیسہ آپا دے سامنے کہ اللہ دے نبی نے ہتے کریمہ پڑھی نا یا ایوہ الذین
آمنوا قوا انفسکم واہلیکم نارا وقودها الناس والحجارہ۔ میرے پیغمبر دا ایک نوجوان صحابی زمین تے ڈگ پیا تے ہائی مر لگ پیا تے چیخا مر لگ گیا، غشی تاری ہوگی بیوش ہو گیا، زمین تے ڈگیا روندہ روندہ زمین تے ڈگیا تے ٹائی مار کے بیوش ہو گیا ہے۔ تے اللہ دے نبی ان دے سینے تے ہاتھ مار دینے، میرے پیغمبر نے ان دے سینے تے ہاتھ رکھیانا تے ایدہ دل ایج تڑک دے جنہیں ہونے پھٹ جائے گا۔ تے آقا فرما دینے صحابہ اگر اے جڑا بندہ کی ڈگیا پہ ہے نا، اللہ دے دیتے جہنم دی آگ حرام کر دیتی ہے، اللہ نے نو جنت دا وارث بنا دیتا ہے۔ سونے ہو سانو سارے انو یہ نو کلے نو فرمایا رب دا وعدہ ہے جڑا میرے سامنے کھڑا ہون تو ڈر گیا تے اللہ اکبر رون لگ گیا، اللہ نے او دیتے جہنم دی آگ حرام کر چھڑیے۔ کدی تو انج دا مندر بناؤ سنیا، رات نو اٹھ تے رب دی بارگاہ دے اندر کھڑا ہو جا، دنیا ستی پئی ہے تے تو رب نو کہنا اللہ سنیا میں تیرا گناہگار بندہ تیرے کو معافی دا طلبگارا، اللہ تو مینوں معاف کر دے، اللہ میریاں خطاواں معاف۔ اوے ایک مکی دے سر دے برابر بھی تیری آنکھاں دے اندر آنسو آ گیا، اللہ تیرے تے جہنم دی آگ حرام کر دین گے۔ اللہ اکبر۔ اگلی حدیث مبارکہ تے غور کرے آجے، میرے پیغمبر فرماندے نے دو اکھاں نال بھی اللہ نو بڑا پیارے، دو اکھاں تے اللہ تعالیٰ نے جہنم دی آگ حرام کر دیتی ہے۔ فرمایا کیڑیاں کیڑیاں؟ فرمایا ایک جڑی میدان جہاد وچ مسلماناں دا پیرا دیندی ہے تے دوسری اکھ جڑی اللہ اکبر اللہ دی یاد وچ رون لگ جاندی ہے، رب تو ڈر کے آنسو بہن لگ جاندی ہے۔ انہاں اکھاں تے اللہ نے جہنم دی آگ نو حرام کر۔ یہ کیویں ہو سکدا ہے؟ تو اپنے مالک تو ڈر کے روندا بھی ہوویں تے اللہ تعالیٰ تینوں جہنم وچ سٹ دے وینج نہیں ہو سکدا۔ اللہ دی رحمت بڑی وسیع ہے۔ اللہ اکبر۔ فرمایا یا ایوہ الذین آمنوا، یا ایوہ الذین آمنوا۔ اللہ اکبر۔ ایمان والےو، اوے رب دے بندیو، ایمان دے دعوے کرن والےو، اللہ اکبر۔ تواڈے واسطے تے رب دی رحمت ہے ہی بڑی وسیع ہے، تواڈے واسطے تے اللہ دیاں رحمتاں جوشی بڑا مار دیاں نے۔ میرے پیغمبر علیہ السلام فرماندے نے اللہ اکبر، جان دیو میری امت دے لوگو، اللہ تعالیٰ نے کچھ خوش نصیب انج ہونے نے جنہوں میدان معاشر دے اندر نہ کائنات دے رب نے اپنے عرش عظیم دا سایہ عطا کر دینا ہے۔ ایک دن میرے پیغمبر تے جان دیو اللہ اکبر میدان معاشر دی کیفیت کی ہونی ہے۔ اللہ فرماندے نے یوم یقوم الروح صفا لا يتكلمون الا من اذن له الرحمن وقال صوابا۔ والے کریم فرماندے نے قیامت دا دن تے اتنا ہیبتناک تے ایڈا دردناک ہونا ہے کہ فرشتے بھی ہاتھ بن کے کمدے کھڑے ہون گے، آج پتہ نہیں کی بننا ہے۔ اللہ دی ذات اج بڑی غصے دے اندر ہے، انج کیفیت ہوئے گی تے اللہ فرماندے نے اسی زباناں بند کر دینیاں نے، لا یتکلمون، کوئی بندے کسی نو اجازت نہیں ہونی بولن دی۔ لوگ سمجھدے تے سوچنے ہون گے اج بڑھنا کی ہے تے انج سورج سوانے دے تے آ کے لوکاں نو پگھلا رہا ہوئے گا، تڑپا رہا ہوئے گا۔ 50,000 سال دا ایک دن ہوئے گا میدان معاشر اندر، امی نال نہیں کھڑوے گی، بابا ساتھ نہیں دے گا، بہن بھائی قریب نہیں آن گے، بندہ پریشان ہو کے کھڑوئے گا جو بڑھنا کی ہے۔ اے پسینیاں دے اندر بندے ڈوب دے تے تیر دے پہ ہون گے، لباس بھی کوئی نہیں ہوئے گا۔ میرے پیغمبر فرماندے نے لباس نہیں ہوئے گا کسی دے وجود تے۔ امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ رون لگ گیا، امی عائشہ گل سن کے تڑپ گئیاں تے کہنے لگیاں اللہ دے نبی جی میدان معاشرے چ جدوں مرداں دے وجود تے لباس نہیں ہوئے گا تے عورتاں دے وجود تے لباس نہیں ہوئے گا تے اللہ دے نبی جی کی بنے گا، کی بنے گا، کی بنے
گا اس کیفیت دے اندر سانو شرم ہی بڑی آئے گی اور میری ماں بہن گل سننا واہ مائشہ تینو سلامی واہ مائشہ میں کیوں نہ تینو سلوٹ پیش کرا اتنی حیا والی میری امی ہے میدان معاشر دی کیفیت سن کے میاں دی اللہ دے نبی جنہوں وجود تے لباس نہ ہویا تے کنی شرم آئے گی کتنا حیا آئے گا میری بہنا اسی تے بازاراں دے اندر جان واسطے بھی کدی تمام نہیں کیتا اللہ اکبر دنیا اندر جناب بازاراں دے اندر تے شادیاں بیاواں تے جان واسطے کدی نہیں سوچیا اگر کسی بندے دی نظر میرے چہرے تے پہ گی تے مینوں کنی شرم آئے گی میرا وجود کسی نوں نظر آ گیا تے کنی شرم آئے گی میرا لباس ٹائٹ ہویا تے باریک ہویا تے کنی شرم آئے گی تے امی عائشہ فرماندیاں نے سونیو میدان معاشر دے اندر اگر کائنات تے رب دی بارگاہ دے اندر لباس ہی نہ ہویا مرداں عورتاں تے سانوں کنی شرم آئے گی اللہ اکبر 17 رمضان میری امی دی وفات دا دن ہے اللہ اکبر میری ماں بہن سیدہ امی عائشہ رضی اللہ تعالی عنہ دی سیرت تے غور کریا کر تے میرے آقا فرماندے نے عائشہ کنج دیاں گلاں کرنی پئیں میدان معاشر دے اندر ہیبت ہی رب دی ایڈی ہوئے گی کسے بندے نوں انج دا خیال ہی نہیں آئے گا اتنا ڈر ہوئے گا لوگاں نوں اے وہم و گمان ہی نہیں ہر بندے نوں پئی ہوئے گی اج میرا بننا کی آج کی حساب و کتاب ہوئے گا نبی پاک علیہ السلام فرماندے نے ایڈے سخت دن اور اتنی کیفیت کے جدوں سورج لوگانوں تانبے دی طرح تپا رہا ہوئے گا تے سات خوش نصیب انج دے ہونگے جنہاں اللہ تعالیٰ اپنی عرش عظیم دا سایہ عطا کر چھڑے گا تے انہاں ستاں دے وچوں ایک پتہ ہے کون ہے آقا فرماندے نے تنہائی دے اندر بیٹھیا تے اللہ نو یاد کر کے رب دے خوف دی وجہ کر کے رون لگ پیا تے اللہ کو معافیاں منگن لگ گیا تنہائی اندر رب دے ڈر دی وجہ تو روح پیندا سی تے اللہ تعالیٰ نے انہوں عرش عظیم دا سایہ عطا کر دیتا میرا بندہ میرے تو ڈرن والا ہے میرا بندہ مینوں یاد کرن والا ہے میرا بندہ میرا ڈر اپنے سینے چ رکھن والا ہے میرے مسلمان بھائی تو بھی انج دا خیال کریا کر اللہ اکبر میدان معاشر دے اندر یہ اللہ تعالیٰ دے عرش دا سایہ چاہنا ہے تے پھر اپنی آخرت دا خیال کرن والا بن جا اللہ اکبر تے جڑا رب واسطے رو پیا حدیث تے غور کریا جے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے کہ نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا جڑا بندہ اللہ نو یاد کر کے رب دے ڈر دی وجہ کر کے رو پیندا ہے تے اودی آنکھاں وچوں آنسو نکل آندے نے او دے تے جہنم دی آگ حرام ہے اور فرمایا او دا جہنم میں جانا انجی ہے اللہ اکبر جویں بکری دے تھنا وچوں نکلیا دودھ او دے تھنا چ واپس نہیں جا سکدا انج اے بندہ رب تو ڈر کے رون والا جہنم وچ نہیں جا سکدا مثال دین دا مطلب اے وے اللہ اکبر بکری دے تھنا وچوں دودھ کڈ لیا جائے جانور دے تھنا وچوں تے او واپس اس ذریعے کدی بھی نہیں جا سکدا تے اسی طرح جڑا رب تو ڈر کے رو پیندا ہے تنہائی دے اندر او بھی جہنم وچ کدی نہیں جا سکدا لہذا ویر جی تم ہی رب تو ڈر کے رویا کر تو آنسو بایا کر اللہ اکبر اسی تے عام لوگانا اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم اتنا رویا کر دے اللہ اکبر صحابہ کہندے نے اللہ دے نبی نماز پڑھا دینا بعد دفعہ نبی پاک نو نماز پڑھ دیاں ویکھیا رب دا قرآن پڑھ دے پہنے تے روندے پہنے اللہ دے نبی تے آپ دے سینے وچوں انج دیاں آوازاں آندیاں جویں ہانڈی دے اندر پانی ابالے ماردا پیا ہوندا ہے انج میرے نبی روندے اوئے جیسے نبی دی غلطی کوئی نہیں جنوں اللہ گناہاں تو انجی پاک کیتا ہے اور رب تو ڈر کے اتنا روندا ہے تے تو میں کیوں نہیں روندے تیرے میرے دل وچ خوف خدا کیوں نہیں پیدا ہوندا ویر رب تو ڈریا کر حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ بیان کر دینے ایک دن میرے پیغمبر ساڈے نال ایک نماز جنازہ دے اندر شریک ہوئے نا نماز جنازہ پڑھائی تے اللہ دے نبی قبر دے قریب بہ گئے تے اللہ دے نبی قبر نو
ویکھ کے اتنا روئے کہ آپ دے سامنے جڑی زمین نہ آنسواں دے نال تار ہو گئی. نبی پاک دیاں انیاں اکھاں وسیاں لڑیاں انیاں گریاں زمین تے کہ زمین تار ہو گئی, پانی دے نال شراب ہو گئی. تے نال ہی آقا علیہ السلام فرمان لگے صحابہ اس قبر دی تیاری کر لو, اس قبر بارے غور و فکر کر لو. ایک قبر تنہائیاں دا گھر ہے, اس قبر دے بارے بھی کوئی غور و فکر کر لو. میرے پیغمبر نال صحابہ نو کہہ رہے نے قبر دا سوچ لو. تے نالے میرے نبی روئی جاندے نے, نالے اللہ دے نبی آنسو بہائی جاندے نے. اللہ اکبر سونیا میرے نبی رب تو ڈر کے اتنا روندے تے آخرت دا فکر کر دے. مینوں تینوں اج آخرت دا فکر ہی کوئی نہیں, میری تیری آنکھ وچ کدی آنسو آیا ہی کوئی نہیں. اسی کیوں نہیں رب تو ڈر کے روندے. اللہ اکبر حضرت صدیق اکبر رضی اللہ تعالی کتنے اللہ رب العالمین دے پیارے تے نبی پاک دے محبوب صحابی نے. حضرت ابو بکر کون صدیق اکبر جدے بارے آقا فرماندے میں ساریاں دے احسان اتار چھڑے مگر ابو بکر دے احسان باقی نے میرا اللہ اتارے گا. جنہوں میرے نبی نے فرمایا ابو بکر مینوں امید ہے کہ تیرے واسطے جنت دے 8 دروازے کھول دیتے جان گے. تے حضرت ابو بکر صدیق انج باغ وچ جاندے تے باغ دے درختاں دے اوتے بیٹھ کے چڑیاں جڑیاں نا او فروٹ کھاندیاں پیاں ہوندیاں. تے حضرت ابو بکر فرمایا کردے کاش میں پرندہ ہوندا جنہیں کھا پی بھی لینا تے حساب بھی نہیں دینا پینا, تے سانو تے اللہ دی بارگاہ وچ حساب دینا پے گا. اتنا اللہ تو ڈریا کر دے. اللہ اکبر. ایک دن نبی پاک علیہ السلام نا قرآن پاک دی سورت دی تلاوت کر دے پہنے. اللہ رب العالمین فرما دے نے اللہ اکبر توجہ کرے آجے غور کرے آجے. مولا کائنات فرما دے نے اذا زلزلت الارض زلزالہا واخرجت الارض اسقالہا وقال الانسان ما لہا یومئذ تحدث اخبارہا بان ربک اوحا لہا یومئذ یصدر الناس اشتاتا لیروا اعمالہم فمن يعمل مثقال ذرة خيرا يرى ومن يعمل مثقال ذرة شرا يرى. اللہ دے نبی نے سورت دی تلاوت کی تھی نا تے حضرت ابو بکر صدیق ڈائی مار کے رون لگ پے, اچھی رون لگ پے. ابو بکر تینوں کیڑی چیز نے روایا؟ اللہ دے نبی رب دا قرآن کہندا فمن يعمل مثقال ذرة خيرا يرى ومن يعمل مثقال ذرة شرا يرى. اللہ تعالیٰ تے ہر چھوٹے بڑے عمل دا حساب لینا ہے. ہر عمل نو ہر چیز نو ویکھیا جانا ہے تے پرکھیا جانا ہے. پتہ لگ جانا ہے کنے خیر کمائی تے کنے شر کمایا. اللہ اکبر. اللہ دے نبی کی بنے گا اللہ دی عدالت اندر؟ اللہ تعالیٰ حساب لین گے تے ساڈا کی بنے گا. تے اتنا روئے نا میرے پیغمبر دلاسا دیندے نے فرمایا ابو بکر نہ رو اتنا. اللہ اکبر. تسی سارے اگر نیک ہو جاؤ کوئی بندہ گناہگار نہ ہوئے. اللہ تانوں ختم کر کے کیسی قوم لے کے آئے جڑی گناہ کرے تے پھر رب کو معافیاں منگے, خطا کرے تے پھر رب دے سامنے شرمندہ ہو جائے. اللہ اکبر. ایڈی عظیم ہستی تے فکر آخرت دا ایڈا لگیا ہوا ہے. اللہ دی بارگاہ دے اندر اتنا روندے نے. اور حضرت عمر رضی اللہ تعالیٰ دی گل سناواں. حضرت عمر نو بھی تے تسی سارے چنگی طرح جان دے جے ویرو. کون عمر ہے کون عمر ہے جدے بارے آقا فرماندے نے اگر میرے بعد کوئی نبی ہوندا تے میرا سونا عمر ہوندا. اس عمر دی گل کر رہے ہاں. نماز پڑھاندے پہنے تے پڑھاندیاں قرآن دی تلاوت کردیاں تلاوت کی تھی ان عذاب ربک لواقع. ان قریب رب دا عذاب واقع ہون والا ہے. حضرت عمر دیاں سسکیاں بج گئیاں, چیخاں مارن لگ پے, اچھی رون لگ پے نماز اندر. حتیٰ کہ اتنی طبیعت نے ڈال ہوئی کہ لوگ پتہ لہنا لگ پے. اللہ اکبر. ہویا کیے وہ بیماری کوئی نہیں لگی, کوئی صدمہ نہیں آیا, ٹینشن نہیں آئی. عمر یاد آیا رب دا عذاب واقع ہون والا تے قیامت آن والی ہے. تے حضرت عمر نو آخرت دا فکر لگ گیا. اللہ دے ڈر دی وجہ کر کے رو کے نڈال ہو گئے, طبیعت خراب ہو گئی تے لوگ پتہ لہن واسطے آن لگ پے. اللہ اکبر. اللہ والے تین اللہ کو ڈر دینے. حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ بھی جان دیو نا. عثمان
جی دے بارے آقا فرماندے نے ما ذرہ عثمان ما عملا بعد اليوم عثمان انہی نیکیاں کیتیاں نے کہ ہور تیرا کوئی عمل تیرا نقصان نہیں دے گا تے میرے عثمان قبر تے بے کے اتنا روندے سن قبر دے عذاب نو یاد کر کے صحابہ کہندے نے امیر المومنین اتنا کیوں روندے ہو تسی پیو نبی پاک دے دورے داماد ہو تے حضرت عثمان کہندے نے میں کیوں نہ روواں یار قبر تنہائی دا کارے ایتھے امی نال نہیں ہونی ایتھے ابو نال نہیں ہونا ایتھے سجن بیلی ایک قبر آخرت دے امتحاناں وچوں پہلا امتحان ہے جڑا ایتھے پاس ہویا کہ پاس ہوئے گا جڑا ایتھے پڑھیا گیا ہو اگے بھی پڑھیا جائے گا حضرت عثمان ورگا بندہ اپنی آخرت یاد کر کے رب دے ڈر دی وجہ کر کے روندا ہے تو میں کیوں نہیں روندے حضرت علی المرتضی رضی اللہ تعالی اللہ اکبر کون علی ارشد خدا علی کون علی نبی پاک دا داماد علی کون علی اسنین دا ابو علی کون علی فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہ دا خامد علی جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ دے بارے صحابہ بیان کر دینے حضرت علی نو جدوں ویکھنا نا انہاں دیاں اکھاں خشیت الہی دے ڈر دی وجہ کر کے ہمیشہ ہی نام ویکھیاں نے اللہ اکبر ایتھے داغ بن گئے سن رو کے اللہ رب العالمین دے ڈر دی وجہ کر کے اللہ اکبر اور ہمیشہ آخرت دے فکر تے آخرت دے بارے سوچ دے رہندے سن حضرت علی رضی اللہ تعالی عنہ اللہ اکبر صحابہ دیتے ہیں احوال نے اسی کیوں نہیں رب کو یاد کر کے روندے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ انج موت دے قریب نے تے جناب روئی جاندے نے ٹائی مار کے لوگ کہندے نے جناب ابو ہریرہ موت دے ڈر تو روندے ہو کہندے نے او تم کا تو رونا ڈر کے روواں گا تے بھج کتے جا سکنا میں موت تے آ جانی ہے حضرت عثمان فرماندے نے جناب ابو ہریرہ جی انج لگدا تنوں لات دا فکر ہے کہ نہ کول گزر بسر نہیں ہونا میں وعدہ کرنا وا میں تڑی اولاد دی مکمل دیکھ بھال کراں گا تے حضرت ابو ہریرہ رو کے کہن لگے جناب عثمان کی گل نہیں میں اپنی بیٹیاں نو یاد کرا چھڈیے صورت واقعہ مینوں امید بھکھیاں نہیں مرن لگیاں اللہ اکبر روندا تے اس گل نو پیا اوے ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ پتہ ہے کون نے فیصلہ باندھیا رات نو 3 حصے تقسیم کیتا ہویا ہے اللہ اکبر ایک حصہ جناب ابو ہریرہ رب دی عبادت کر دے ایک حصہ حضرت ابو ہریرہ دی بیوی رب دی عبادت کر دی ایک حصہ حضرت ابو ہریرہ دیاں بیٹیاں رب دی عبادت کریا کر دیاں اتنا متقی اتنا پرہیزگار بندہ رب دا تے روئی کیوں جاندا ہے فرمایا روندے کیوں فرمایا یار اگلا سفر بڑا طویل ہے تے خرچہ بڑا قلیل ہے سفر بڑا لمبا ہے آخرت تے میرے کوڑے نہیں نیکیاں کوئی نہیں اللہ اکبر او کہہ رہا ہے جنہیں 5,500 حدیثاں نبی پاک دیاں کلے نے روایت کیتیاں نے اللہ دے ڈر تو روندا پہ آئے قبر چکی بنے گا حشر چکی بنے گا اللہ نو حساب کیویں دیاں گے اسی کدی روئے ہی نہیں ساڈے دل چ کدی یہ گل آئی نہیں اللہ دیو بندیو رب نو یاد کر کے رویا کرو اپنی آخرت دا فکر کریا کرو اللہ اکبر حضرت عمر بن عاص رضی اللہ تعالی میرے پیغمبر دے صحابی موت دے قریب نہ اتنا روئے کہ لوگ کٹھے ہو گئے تے بیٹا کہنے لگا ابو جی تواڈی فلاں تے نبی پاک نے فضیلت بیان کی تھی تواڈی ایوی تے اللہ دے نبی نے فضیلت بیان کی تھی کیوں اتنا روندے پے ہو کیوں انہیں آنسو باندے پے ہو تے حضرت عمر رضی اللہ تعالی فرماندے نے پتر ہے میرے تے 3 دور آئے ایک دور سی جدوں میں کافر سی کلمہ نہیں سی پڑھیا تے میرا دل کہندا سی اللہ دے نبی کیتے میری گرفت اندر آ جاننا تے معاذ اللہ میں اللہ دے نبی نو قتل کر دے ماں فرماندے نے جی اس حال وچ مار جاندا تے سیدھا جہنم نو جاندا تے پھر او دور آیا میرے دل وچ اسلام دی محبت پیدا ہو گئی تے میں نبی پاک دے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت کرن لگا تے جدوں
نبی پاک مینوں کلمہ پڑھان لگے نا تے میں اپنا ہاتھ پیچھے کر لیا تے آقا فرماندے نے عمر کی گل بنی تے میں آکھیا اللہ دے نبی میں ایک شرط رکھنا چاہنا وا عمر دس کی تیری شرط ایمان لے آن واسطے اللہ دے نبی جی دسو پچھلے گناہ معاف ہون گے کہ نہیں ہون گے تے اللہ دے نبی فرماندے نے عمر تینوں پتہ نہیں تین کم انج دے نے جنہاں دی وجہ کر کے سابقہ سارے گناہ معاف ہو جاندے نے اللہ دے نبی کیڑے کیڑے تین کم نے اللہ اکبر فرمایا جڑا بندہ ایمان لے آندا ہے نا سچے دل دے نال تے ایمان دی برکت دے نال اون دے سابقہ سارے گناہ معاف ہو جاندے نے تے دوسرا جڑا اللہ دی رضا واسطے ہجرت کردا ہے اللہ اون دے بھی سابقہ سارے گناہ معاف کر دیندے نے تے جڑا اللہ دی رضا واسطے حج بیت اللہ ادا کردا ہے اللہ اون دے بھی سابقہ سارے گناہ معاف کر دیندے نے اللہ اکبر حضرت عمر کہندے نے میں پھر بیعت کیتی میں کلمہ پڑھیا تے اللہ دے نبی دے نال رل کے جنگاں وچ حصہ لیا تے سونے نبی دا ساتھ نبھایا پھر وہ ایسا دور آیا کہ اودوں میں مر جاندا تے سیدھا رب دی جنت تے چلا جاندا پھر اللہ دے نبی سانو چھڈ کے چلے گئے سونے نبی جدائی دے گئے تے انسانی ناتے نال ساڈے چ بڑیاں کمیاں آ گئیاں گناہگار ہو گئے خطا کاریاں کرن لگ پے تے ہن ڈر لگدا ہے اگر ہن موت آئی تے پتہ نہیں ساڈا کی بننا او کہہ رہا ہے جنہاں نوں قرآن کہندا رضی اللہ عنہم ورضوا عنہ حزب اللہ الا ان حزب اللہ ہم المفلحون او کہندے پہنے جنہاں نوں رب نے قرآن اندر اپنا سپاہی آکھیا ہے اپنی آرمی آکھیا ہے اپنے فوجی آکھیا ہے او کہندا ہے ڈر لگدا ہے ہن پتہ نہیں کی بنے گا تے کہندے نے اللہ ساڈے گناہاں ول نہ ویکھی تو اپنی رحمت ول ویکھی اللہ ساڈیاں بدیاں ول نہ ویکھی اپنی رحمت ول ویکھی اللہ جے تو رحمت نہ کیتی تے ساڈا کی بنے گا اللہ جے تو مغفرت نہ کیتی تے میرا کی بنے گا رو رو کے نڈال ہو گیا میرے نبی دا صحابی تے بار بار کہندا اللہ تو اپنی رحمت نال معاف کر دیویں کدی تو بھی بیٹھیا کرتی رات نو کدی تو بھی بیٹھیا کر تنہائی اندر اللہ مینوں معاف کر دے اے ہن بڑا سونا موقع آ رہا ہے نا اللہ اکبر اعتکاف بیٹھ جا مسجد دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اعتکاف کریا کرتے سن رمضان دے آخری 10 دناں دا میرے پیغمبر دی سنت تے سنت دی فضیلت تیرے سامنے پھر ایک ایسا تینوں ماحول لب جائے گا تنہائی والا کدو رب نوں منا سکے گا اوے زندگی پتہ نہیں کیڑے ویلے ساواں دا تمڑا توڑ جاوے اج موقع ہے سنیا چند دن رب دے نال گزار چند دن اللہ دی یاد وچ گزار دنیا دیاں ساریاں مصروفیات نوں ترک کر کے بیٹھ جائے اعتکاف تے رب تو پکاریا کر تے رات تہجد پڑھ کے اللہ دے نال گلاں کری اوے میرا رب بڑا غفور رحیم ہے فیصلہ بادیا جاننا ہے نا اللہ اکبر کہ اللہ عالم الغیب ہے اللہ نو پتہ ہے کہ دنیا دے اندر انہاں فیصلہ بادیاں زناکاریاں کیتیاں دن دے اجالے اندر انہاں بدماشیاں کیتیاں دن دے اجالے اندر انہاں شراباں پیتیاں دن دے اجالے اندر لوکاں دے حق مارے دن دے اجالے اندر انہاں غیرتاں کیتیاں دن دے اجالے اندر تے اللہ کنا غفور رحیم ہے پھر بھی اس کے باوجود فیصلہ بادیو سال ایک رات بھی انجدی نہیں ہے کہ اللہ پہلے آسمان تے آ کے آوازہ نہ مارے اے آؤ میرا بندہ میرے کو معافی مانگ میں تینوں معاف کرا آ میرا بندہ میرے سامنے آنسو بگانا میں تینوں معاف کرا اے میرے بندے دن دے اجالے چ پاپ کرن والیا ہونی آ جا میں تیرے پاپ تو چھڈا ہوں میرا بندہ میں تینوں معاف کر چھڈا معافی مانگ میرے کولو ویر بیٹھو اعتکاف تے اللہ کول انتظام کرو نا اللہ اکبر رب کول دعاواں کرو تسی اللہ کول معافیاں منگو گے تسی اللہ رب العالمین دے سامنے اتھرو وگاؤ گے اوے تیری اکھ دا آنسو زمین تے ڈگے گا جہنم تو آزاد تیری اکھ دا آنسو تیرے اکسات تے ڈگے گا جہنم تو آزاد تیری اکھ دا آنسو ایک مکھی دے سر دے برابر تیری اکھ دے اندر آ جائے گا جہنم تو آزاد ہو جائے گا بلکہ بعض صحابہ نے تینج بھی آکھیا ہے رونا نہیں آندا تے رون والا منہ ہی بناؤ ویر یا اللہ تینوں معاف کر چھڈے گا
رون والا منہ ہی بنا لویں گا تے اللہ تیرے تے رحم کر چھڈے گا اللہ اکبر بہ جائیں کلا تے رب نو کہن لگ جائیں کہ معافیاں دے کلام اج پھر اللہ سونیا معافیاں دے کلام اج پھر اللہ سونیا گل اے پسند تینوں ٹیر اللہ سونیا گل اے پسند تینوں ٹیر اللہ سونیا چنگا گا یا مندہ گا اخیر تیرا بندہ گا چنگا گا یا مندہ گا اخیر تیرا بندہ گا آندے آندے ہوئی میتھوں دیر اللہ سونیا معافیاں دے کلام اج پھر اللہ سونیا غفلت وچ ساری عمر گوا لئی اللہ غفلت وچ ساری عمر گوا لئی سار تئی گناہ لیا پھر اللہ سونیا معافیاں دے کلام اج پھر اللہ سونیا گن گن اللہ جی خطاواں دساں کیڑیاں گن گن اللہ جی خطاواں دساں کیڑیاں مچ گیا میرے تو ہنیر اللہ سونیا مچ گیا میرے تو ہنیر اللہ سونیا گل اے پسند تینوں ٹیر اللہ سونیا تیریاں یتاماں یکے میریاں خطاواں کی تیریاں یتاماں یکے میریاں خطاواں کی تنا دے مقابلے نی سیر اللہ سونیا تنا دے مقابلے نی سیر اللہ سونیا گل اے پسند تینوں ٹیر اللہ سونیا رب دی بارگاہ چ بیٹھ جانا سونیا رب نو پکارن لگ جانا تے رب نو واجا مارن لگ جانا تے اللہ دے ڈر تو رو پینا تے جہنم تو اللہ نے تینوں آزادی دے دینی نبی پاک علیہ السلام فرماندے نے جڑا بندہ 3 مرتبہ اللہ دی ذات دی پناہ حاصل کردا ہے اللہ مینوں جہنم تو پناہ چ لے لے اللہ مینوں جہنم تو بچا لے اللہ مینوں جہنم تو بچا لے اللہ اکبر تے اللہ دی جہنم کہن لگ پیندی اللہ تو اینوں بچا لے اتنا جو تیرے کول رو کے سوال پیا کردا ہے تو اینوں بچا لے بندہ کہندا اللہ مینوں جنت عطا کر دے جنت الفردوس عطا کر دے جنت اللہ عطا کر دے تے جنت کہندی اللہ اینوں میرے چ لے ہی آنا اتنا جو میرا طلبگار ہے اوے بیٹھ جائیں کلا تے رب نو واجا ماری بندہ تو گناہگار ہے تو رحمان ہے مولا بندوں پہ کرم کرنا یہ تو تیری شان ہے مولا جے تو ویکھے میرے عملہ بلے تے کچھ نہیں میرے پلے جے تو ویکھے اپنی رحمت بلے تے بلے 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 خواہ چنگا گا یا مندہ گا آخر تیرا بندہ اللہ سنیا رحم کر دے اللہ فرماندے نے وَأَمَّا مَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ وَنَهَى النَّفْسَ عَنِ الْهَوَىٰ فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَىٰ جڑا اللہ دی بارگاہ کھلون تو ڈر گیا تے رو پیا اللہ دی بارگاہ کہ اللہ میں گناہگاراں معاف کر دے والا فرماندے نے اپنے نفس دے پیچھے نہیں لگدا میرے احکامات نوں مندا ہے ایسے بندے نے اپنا ٹھکانہ جنت وچ بنا لیا اللہ تعالیٰ کو دعا ہے کہ مولا کریم سانو ساریاں نو عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین